یہ حضرت علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ اے رب دے ولی نہ میں تواڈیاں ملاقاتاں کراواں۔ علامہ احسان علی ظہیر فرماندے نے جدوں میں مدینہ یونیورسٹی دے اندر پڑھدا ساں ایک رات نوں میں لیٹیا میرے پیٹ دے اندر بڑی شدید درد ہوندی ہے، بڑی شدید درد آ جاندی ہے، بڑیاں میں دعاواں استعمال کرنا، بڑیاں میں رب کولوں دعاواں کرنا پر میری درد نہیں جاندی۔ مدینہ یونیورسٹی دے اندر میں پڑھنا وا، چند دن گزرے میرے دل دے اندر خیال آیا کیوں نہ ہوئے میں بیت اللہ جا کے دعا کرا۔ حضرت علامہ احسان علی ظہیر فرماندے نے رحمت اللہ علیہ میں پھر بیت اللہ گیا، میں ملتزم نو چمٹ کے رب کو دعا کیتی، یا اللہ میں تیری حدیث دا طالب علم ہاں، اپنے ماں باپ گھر بار نو چھڑ کے اتنی دور آیا، یا اللہ میرا تے ایتھے انگ ساک رشتہ دار بھی کوئی نہیں، اللہ میرا غم خار بھی کوئی نہیں، اللہ مینوں اپنی رحمت نہ صحت دے دے۔ حضرت علامہ احسان علی ظہیر فرمایا کرتے سن اور میرے لباں تو دعا بعد چوں نکلی، رب نے شفا پہلے عطا کر۔ اہل حدیث انہاں نوں ولی مندا ہے جیڑا شفا لین لئی اور سفر کر کے مکے جاندا اونوں اہل حدیث ولی نہیں مندا۔ جیڑا مکے بیت اللہ دا طواف کردیا پاکستان ٹیلی فون کردا ہے فلاں قبر تے دیکھ دے دیو میری طبیعت بڑی پریشان ہے، اے ساڈا جرم ہے، اے ساڈا قصور ہے، اور انشاءاللہ الرحمن جب تک زندہ رہاں گے اے جرم قصور کرتے رہاں گے۔ اے انبیاء دا مشن ہے، اے رسولوں دا مشن ہے۔ اور مینوں یاد آیا اے تے ساری گل تسی ولیاں دی سنی ہے، ایک اللہ دی نیک ولیہ اللہ دی نیک بندی دی گل سن لو۔ حضرت علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ دیاں والدہ محترمہ جیڑیاں نے اہل حدیث جنہاں نوں رب دا ولی مندا ہے، موحد ہویا کردا ہے، سنت دا پیروکار ہویا کردا ہے، انہاں دی والدہ بیان کردیاں نے ایک ویلا ایسا بھی آیا کہ میرا بیٹا احسان علی ظہیر بہت زیادہ بیمار ہو گیا، اتنا بیمار ہو گیا کہ محلے دیاں عورتاں کہن لگ پیاں تیرے پوت نوں شفا نہیں ملنی، فلاں قبرستان جا کے سائیاں دے قبرستان مسلماناں دے قبرستان جا کے گوشت سٹ، اللہ تیرے بیٹے نوں شفا دے دے گا، تویز لے کے آ شفا دے دے گا، فلاں ٹھیری دی جا کے مٹی لے کے آ شفا دے دے گا، فلاں چشمے دا پانی پلا کے لیا شفا دے دے گا۔ والدہ محترمہ حضرت دیاں بیان فرماندیاں نے ایک دن جدوں ایسا بھی آیا انہاں عورتاں نے میرے نال ایہو جیاں گلاں کیتیاں اللہ دی ولیہ جیڑی ہے مر تے سکدی ہے کٹ تے سکدی ہے پر دنیا کائنات دے لوگوں کسے غیر دی ٹھیری تے جا کے چگ نہیں سکدی، غیر اللہ دی نظروں نیاز نہیں دے سکدی۔ اے اللہ دی ولیہ جیڑیاں نے عورتاں نے صبح نے طرح طرح دیاں منہ شگافیاں کیتیاں، دو دل چایا آکھیا اپنے لو ہمدردی کر دیتی ہے، پر علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ دیاں والدہ محترمہ اج رات نو بیدار ہوئیاں، اللہ مینوں تانوں بھی بیدار ہون دی توفیق عطا فرمائے۔ میں تے ایک اللہ دے ولی دے بارے پڑھیا او فرماندے نے جیڑا بندہ 3 دن اللہ اکبر کبیرہ فرماندے نے جیڑا بندہ 3 راتاں تہجد ویلے اٹھ کے رب سامنے رو پوے، اللہ فرماندے نے بندیا ہن تو جو منگے گا تینوں عطا کرنا میرے تے لازم ہو گیا۔ رب دا ولی ہمیشہ رب دے نال بندے نو جوڑ دے، اللہ دے نال تعلق مضبوط کر دے۔ حضرت علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ انہاں دیاں والدہ محترمہ تہجد ویلے بیدار ہو کے رب نال گلاں کردیاں نے تے گلاں کس انداز نہ کردیاں نے میرے اللہ سونیا ہن ویلا ایسا بھی آ گیا ہے، یا اللہ تکلیف بیٹے دی اتنی بڑھ گئی ہے، یا اللہ ہن تے محلے والیاں نے تیری توحید تو ورگلانا شروع کر دیتا ہے، اللہ تیری توحید تو مینوں ہٹانا شروع کر دیتا ہے۔ اے تے ایک سال لئی ظہیر ہے، یا اللہ ایہو جے 100 قربان کر سکنی ہاں پر غیر دے در تے جا سکدی، غیر دے در تے جھک سکدی۔ حضرت علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ دیاں والدہ محترمہ نے رب دے سامنے رو کے دعاواں کیتیاں نے، صبح جدوں فجر دی نماز دا وقت ہوندا ہے اپنے بیٹے نوں بیدار کردیاں نے۔ حضرت علامہ اپنی اکھاں تے ہاتھ پھیر کے بیدار ہوندے نے، بستر تو اتر دے زمین تے بعد چوں آندے نے، پیر زمین تے تھلے بعد چوں لگدے نے، رب شفا پہلے عطا کر دے۔ اس واسطے میرے بھائی جان اہل حدیث دا پیغام ہے جے اہل حدیث دی دعوت ہے وے الحمدللہ اولیاء ساڈی جند جان نے، اسی انہاں دا احترام کرنے ہاں، پر جیڑیاں شرائط جیڑیاں صفات میں تساں دوست و احباب دے سامنے بیان کیتیاں نے اللہ نو گواہ بنا کے کہنا خال
خالص کتاب و سنت دے اندروں بیان کیتیاں نے، جس جس دے اندر اے شروط پائیاں جاندیاں نے، اور رب دا ولی ہے، رب دا مقرب ہے، اللہ دے حضور دعا ہے اللہ سونیا اپنے اولیاء دا احترام کرن دی توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔